السلام علیکم دوستو، کی حال نیں؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے دوست ٹھیک ہوون گے۔ تے اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرن توں پہلے جنے وی میرے دوست میرے چینل تے نویں آئے نیں، چینل نوں سبسکرائب کرو تے لائک کرو تے شیئر کرو تے کمنٹ کر کے، ویڈیو اچھی لگے تے سانوں کمنٹ ضرور کریا جے۔ تے آہ کھاد سٹنی میں پٹھیاں نوں جی، تے جا رہے آں اسی، کھاد سٹ رہے آں۔ تے موسم وی بڑا خراب ہویا کھلا اے۔ تے میں آکھیا چلو کھاد سٹ دینے آں، نالے کھر جائے گی کھاد، کیونکہ راتی بارش دا امکان ہیگا۔ تے موسم بڑا خوبصورت بنیا کھلا اے تے تہانوں پنڈ دا تھوڑا نظارہ وی وکھانے آں۔ پنڈ دا نظارہ ویکھو، ماشاءاللہ بڑا خوبصورت لگ رہیا اے۔ ماشاءاللہ بڑا زبردست، بڑا سوہنا ماحول بن رہیا پنڈ دا، دیکھ سکدے جے تسی۔ بدل وی ویکھ سکدے جے، کافی موسم خراب ہویا کھلا اے۔ تے چلنے آں آپاں پٹھیاں چ، جتھے کھاد سٹنی، تے پٹھے وی تہانوں وکھانے آں۔ آہ بھائی آپدی کنک نوں ویکھن آیا اے۔ کھاد کھود سٹو ایہہ وی کنک نوں۔ ایہہ پچھلی سائیڈ تے ایہدی کنک اے، دیکھ سکدے تسی۔ ہن جا رہے آں اسی جی، ہن چل تے آپاں کھاد سٹنے آں تے تہانوں جا کے پٹھے وی وکھانے آں۔ تے آ جاؤ، ساڈے نال جڑے رہیا جے۔ چل پیا۔ آہ ویکھو جی بندہ، ایہہ ڈیلی گنا بھندا اے، ڈیلی۔ ڈیلی اک گنا بھندا اے۔ تے 550 ریٹ اے گنے دا۔ اینی سردی چ گنا چوٹی جاندا بندہ۔ او کیہدے توں پچھیا اے؟ کیوں اے؟ او کیہدے توں پچھیا اے گنا؟ کسے توں وی نہیں۔ میرا دل کیتا چوٹن۔ ایتھے لا تے گیا گنے۔ ایہہ جی کماد اے ساڈا۔ تے ایتھے گدڑاں نے نا کماد کافی خراب کر چھڈیا تے دنے آنے تے گدڑ نہیں لبھدے۔ تے شام توں بعد گدڑ ایتھے ایئں رولا پاندے نیں، ایئں پاندے نیں جیویں ووٹ منگن والے آئے کھلے ہوندے نیں۔ آ جی اک بندہ آ رہیا اے، ایہہ تتلا بولدا اے، ایہدے نال تہاڈی ملاقات کرانے آں۔ راہ کی حال اے سجن؟ ٹھیک۔ ٹھیک اے۔ ایہہ جی بندہ نا تتلا بولدا تتلا۔ ایہنوں آکھیا شادی کرا لے، شادی کرا لے، آہندا میں شادی کرائی نا، جیہڑی میری جنانی ہووے گی، چھن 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 کردی رہوے گی میری۔ او شادی کرا لئی سجن؟ نہیں یار، ہلے نہیں۔ کیوں؟ او سردی بڑی اے، سردی، عالما سردی بڑی اے، شادی کرا لے۔ نہیں یار، پیسے کون کم نہیں۔ او پیسے آپاں چندہ اکٹھا کر لاں۔ کیوں بھتیجا؟ نہیں یار، ہلے نہیں شادی کرانے، ہلے عمر وی نہیں پوری ہوئی۔ اوئے ایہنوں آکھ شوقی شادی ہو جائے گی، ہن الیکشن والے پیسے دے دیسن۔ الیکشن والے نے کوئی تھاں بنانے تے ہے نہیں۔ اوئے تھاں بڑی بناسن، توں ہاں کر سہی۔ نہیں، اوہ بناون تے فیر ہی ہاں ہووے نا، پہلے تاں نہیں نا۔ اوئے شادی تیری میں کر دینا، آپاں اوتھے لاہور چلنے آں، داتا صاحب ہوئے کول کھسکا لیانے آں۔ بڑیاں پیندیاں نیں۔ اوئے ٹینشن نہ لے، میں جاناں تے میرا کم جانے۔ ہور سنا فیر؟ موجاں۔ کی کم کردا ہوندا ایں؟ ایہہ جی بندہ تھوڑا جیہا تتلا بولدا اے تے ایہدیاں گلاں توں ہاسا بڑا آندا اے۔ تے تہاڈی ملاقات کرائی اے۔ تے ہن چلنے آں آپاں، آہ کھاد سٹنی اے پٹھیاں نوں۔ تے فیر تہانوں پٹھے وی وکھانے آں۔ پٹھے بڑے میرے ڈیمیج نیں ایتکی، بڑے ڈیمیج نیں، ہوندے ہی نہیں پئے۔ 10 پشو نیں میرے تے اک پنڈ پٹھیاں نوں میں لیانا تے اوہناں نوں پورے کرنا۔ تے پٹھیاں نے بڑی ایتکی نا ٹینشن دتی اے، بڑی ٹینشن دتی۔ آ جی آ گئے آپاں ہن پٹھیاں چ، پٹھے وی تہانوں وکھانے آں، پٹھے ویکھو میرے۔ تے ایہناں نوں آپاں ہن کھاد سٹنی اے۔ اللہ کرے بارش آ جاوے رات نوں۔ باہر دیاں نوں کی پتہ بھئی ایہہ کی کرن لگے نیں۔ آپاں ہن کھاد سٹنی اے تے آہ جی اپنی کنک اے، کنک وکھا یار۔ ایتھے 1 کلہ ماشاءاللہ دھائیں بیجے سن، تے دھائیں ہوئے نیں اپنے ایتھے 54 من۔ آ ایدھر، ایدھر، ایدھر وکھا۔ ایتھے کماد سی اپنا جی، ایہہ کماد ہویا اپنا ایتھے 2.5 لکھ دا۔ تے ہن کنک بیج دتی اے۔ تے پانی کوئی نہیں لایا ایہنوں، ہالے کور ہی کھلی اے۔ ہن بندی آوے گی تناں چاراں دناں بعد، نہر آ جائے گی۔ تے اس توں بعد انشاءاللہ آپاں ایہنوں پانی لا دینا۔ تے آہ کنک اپنی ٹھیک کھلی ماشاءاللہ، کیونکہ ایہنوں اک پانی لگ گیا۔ تے ہن آپاں کھاد سٹنے آں۔ چل۔ او سنا۔ کدھر؟ اوئے آ جا، آ جا، توں کدھر؟ پٹھے اگے، اگے دا پٹھے مرے پئے نیں۔ میں نا، توں چونا لاندا رہیا میرے پٹھیاں نوں۔ توں آ جا، داتری لیائی کھلا۔ میں تاں گھروں آیا۔ کدھر جاندا پیا؟ پٹھے کدھر؟ آپدے اوتھوں۔ ہاں۔ لو جی، کھاد آپاں پا لئی اے تے آہ دو کیارے نیں اپنے، جگہ بندی اے 3 کو کنالاں۔ ایہناں دا آپاں آہ کھاد پوری کرنی۔ ایہہ کھاد ہونی تقریباً 10-12 کلو یا 15 کلو ہووے گی، پوری کرنی انشاءاللہ۔ تے تہانوں پوری کر تے وی وکھاواں گے۔ تے ایتھے آ جا بھائی جان۔ باڈی گارڈ سدو فیر یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، صبح ہتھ لاون والے ہو جاون، اینی کو برکت پا دے ایہناں چ۔ باڈی گارڈ پچھے پچھے رہیا کرو۔ باڈی گارڈ پچھے تیرے دوسرا فیصلے آیا۔ لو جی، اک کیارے چ آپاں کھاد پوری کر دتی اے تے اک چ رہ گئی اے۔ آہ اینی کو بچی اے، وی آپاں پوری کرنی اوہدے چ انشاءاللہ۔ لو جی، کھاد آپاں پوری کر دتی اے دوویں کیاریاں چ، تے آہ ذری کو ودھی اے، ایہنوں وی آپاں بلے لا لیا، ادھر کنک دے متھے تے سٹ دینے آں۔ تے کھاد پیراں دے وچ وی پے گئی، جراباں پائیاں ہوئیاں نیں۔ تے آہ اک